ایہہ میں مثال دینا ہوناں عطاری صاحب بندیاں نوں، بئی کجھ بندے انج دے نیں جیویں دیاں گھراں چ ککڑیاں ہوندیاں۔ اوہ دانے ایس گھروں کھاندیاں نیں تے وٹھاں وی ایس گھر کردیاں نیں۔ جس لے آنڈا لینا اوہنے، اس لے اودھر ٹر جاندیاں۔ کجھ بندے انج دے نیں، ہر ویلے علی علی کرنی اے تے نبی نبی کرنی اے تے ہر شے قربان کرن دے وعدے کردیاں رہنے۔ جس لے بانگ ہونی اے، اس لے اوہناں شیطان دی جھولی اے، جا آنڈا لینا اے۔ میں تہانوں پہلاں آکھیا، میں تہانوں کوڑی لگنی اے، پر تہاتھوں اکھوینا نہیں بئی غلط پئے کردے او۔ میں صحیح آکھیا نا؟ ہن تہاتھوں ایہہ نہیں اکھویندا میں ایویں لگا ہاں۔ توں اندروں تے مڑے لگدا اے پیا بئی ہے تے گل ڈاڈھی جیہی۔ سمجھ آئی اے کہ کوئی نہیں آئی؟ بھئی آنڈا شیطان دی جھولی وچ لینا اے تے لنگر حسین دا کھانا اے۔ اس گل دی سمجھ نہیں آئی۔ بھلیاں ہو، کلیاں بہہ کے کدی ایہہ تے سوچیا کرو بھئی ساڈیاں عادتاں حسین نال باہلیاں رلدیاں نیں یا یزید نال باہلیاں رلدیاں نیں؟ میں نہیں آہندا نا، تسی مینوں دسو، کلیاں بہہ کے کدے حساب کریا اے؟ میں تہانوں عادتاں دس چھڈنا۔ یزید نماز کوئی نہ پڑھدا، یزید شراب پیندا، یزید حرام خور آ، حلال حرام دی سیان نہ کردا۔ توجہ ہے کہ کوئی نہ؟ ایدوں اگاں میں باہلا نہیں جاندا، ہن جو داڑھی نال وی اوہ کجھ کردا ہا۔ مولا حسین سرکار دی داڑھی شریف آہی کہ کوئی نہ؟ مولا علی سرکار دی، نبی سرکار دی، امام حسن سرکار دی، امام محمد باقر سرکار دی، امام زین العابدین سرکار دی، امام جعفر صادق دی، امام موسیٰ کاظم دی، امام رضا دی، تقی دی، نقی دی، انہاں چوں کسے ہک تے انگل دھرو، بحث کوئی نہیں رکھی۔ بھئی 12 منن کی اے جے اساں روز سویرے اٹھ کے داڑھی شہید کر چھڈنی اے؟ جنہاں دا اسی ناں لینے آں، نہ صحابہ داڑھی شیو کریندے آ تے نہ اوہ ائمہ اہل بیت شیو کریندے آ۔ جس بندے روز اٹھ کے سویرے شہید کر چھڈنی، اوہدا تعلق کی اے اوہناں نال؟ سکھی ملنگی۔